حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اینڈ سفر تے نکلے نے ہائے ساتھی نال نے تے چل دیاں اینڈ جنگل دا سفر کر دے جا رہے نے تے میں صدقے جاواں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے ایک منظر ایسا ویکھیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے آمدے نے میں گیوینا اے بندہ تو بودینا اللہ اکبر بکریاں چرامدہ پیا اے جنگل اندر بکریاں چرامدہ جامدہ حضرت عبداللہ بن عمر فرماندے نے میں انج کر کے آواز دے دینا آمدے نے ساتھیاں نے انج کر کے دسترخوان لگا دیتا ہے کھانا لگ جامدہ ہے تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے آمدے نے میں آواز دے دیتی ہے آنا دوستا آنا ساڈے نال بیٹھ کے کھانا کھا لے اللہ اکبر اے بکریاں چران والا ہے وی نبی دا صحابی ہے اے آمدہ اللہ والے ہو میں کھانا نہیں کھاواں گا ان دی وجائے وے میں روزے دی حالت اندرا تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میں بڑا پشیمان ہونا آمدے نے میں حرانی رہ جانا ہائے شکر دوپہر ہے ہائے شدت دی گرمی ہے تے اس بندے نے روزہ رکھیا ہوا ہے اللہ اکبر حضرت عبداللہ بن عمر فرماندے نے آمدے نے پہلا میں تے سوچیا آیا کہ میں بندے نو چگ تے گراں اس نبی دے پروانے نو میں ویکھاں تے صحیح اندے دل اندر کنا کو ایمان ہے اللہ اکبر حضرت اللہ اکبر حضرت عبداللہ بن عمر فرماندے نے اچھا تو نہیں اللہ اکبر ساڈے نال بیٹھ کے کھانا تے انج کر اے بکری ایک سانو دے دے اے نو زیبا کرانگے اللہ اکبر تینوں بھی فائدہ پہنچے گا اللہ اکبر اندے گوشتوں تو افطاری بھی کر جائیں جا کے گھر بھی کھا لیں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے انی بات کہہ دیتی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے بکریاں چران والا پروانہ ہے حجِ غلام سینہ اے کہن لگائے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اے بکریاں میریاں نہیں اے بکریاں میرے مالک دیاں نے حضرت عبداللہ بن عمر فرماندے نے آیا کہ تیریاں بکریاں نے کوئی گل نہیں کیڑا تینوں تیرا مالک ویندہ پیا اللہ اکبر حضرت عبداللہ بن عمر اللہ اکبر چگ کرنا چاہ رہے نے نبی دے صحابی دا ایمان اللہ اکبر دل دی کفیت حضرت عبداللہ بن عمر فرماندے نے لے آنا پیارا بکری ذبح کر لینے تے جا کے اللہ اکبر اپنے مالک نو کہہ دیں اللہ اکبر کہ جناب بگیاڑ آیا سی آئے بکری لے کے چلا گیا اپنے مالک سامنے اینے کو گل کر دیں اے جناب چرواہا کہن لگا آمدہ عبداللہ بن عمر کیوں ہے اگر میرا اللہ اکبر مالک نہیں ویندہ اللہ اکبر تے بکریاں دا چرواہ اسمام دی طرف نظرہ اٹھامدہ ہے اینج کر کی انگلی دا اشارہ کر دیندہ ہے آمدائین اللہ حضرت عبداللہ بن عمر جی منو دسو میرا مالک دے دور ہے اللہ کی تھے سبحان اللہ اے بندہ چرواہ کہن لگا این اللہ اگر میرا مالک منو نہیں فیندہ میرا رب تے منو فیندہ نا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جدے اس ساتھی دے جملے سنے تے حیرانی رہ جاندے
دے نے ہے دل دی کفیت ویکھیے ہے ایمان دی مضبوطی ویکھیے تے حضرت عبداللہ بن عمر اللہ اکبر حیران ہو گئے تے کافی دیر تک یہ جملہ اپنی زبان تے جاری رکھیا این اللہ این اللہ سونیا میرا مالک تے نہیں ویندا میرا اللہ اکبر رب تے ویندا پیا اللہ اکبر اے بات گئی نا اللہ اکبر ویلا گزریا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ سفر تو واپس حضرت عبداللہ بن عمر انج کر کے مدینے پہنچ جاندے نے اللہ اکبر اندے مالک نال جا کے گفتگو کر رہی ہے حضرت عبداللہ بن عمر نے یہ ساریاں بکریاں خرید لیاں نے اللہ اکبر حتیٰ کہ بکریاں بھی خرید لیاں اللہ اکبر تے اندے مالک کولوں اس غلام نو بھی خرید لیا اس بکریاں دے چرواہے نو بھی خرید دیتا اللہ اکبر خرید لیا ہے تے میں صدقے جاواں حضرات نے نبی دے صحابہ دے دل حضرت عبداللہ بن عمر فرماندے نے میں تیرے مالک کو بکریاں بھی خرید لیاں نے میں تیرے مالک کو تینوں بھی خرید لیا ہے سبحان اللہ تے حضرت عبداللہ بن عمر فرماندے نے او جا نبی دیا پیارے صحابیہ اے بکریاں میں تینوں تحفے چے دے رہا تے میں تینوں اپنے اللہ اکبر تینوں خرید دیا ہے جا میں تینوں آج تو بعد آزاد کر دیتا ہے سبحان اللہ سبحان اللہ